بڑا حیران آں انسان تے اس گلے۔ جی جی۔ ماری مت کی اے منیاں مکیاں نے۔ بڑا حیران آں انسان تے اس گلے، ماری مت کی اے منیاں متیاں نے۔ سب کجھ جان کے تے لمی تان سونا، لڑی غفلت دی وچ پرتیاں نے۔ تے تیریاں کیتیاں ای آؤنا اے پیش اگے۔ واہ۔ آؤنا کم نہیں عذر تے بتیاں نے۔ او پردہ کلمے نے لیا ڈھک قصور مندا، نہیں تے تیرے ہڈ دھرونے سن کتیاں نے۔ واہ واہ۔ تے اگے آہندے نے کہ پہلیاں نبیاں دی امت کوئی ایسا فعل کردی، شکل بدل جاندی اوس گناہگار دی اے۔ بن جاندے سن رچھ، لنگور، باندر، بدی چھپدی نہ اوس بدکار دی اے۔ واہ۔ تے کج لیا اے پردہ امت محمدی دا، بھاویں ظلم تے ظلم گزار دی اے۔ شکل بد شکل ہو جانی سی ایہناں قصوریاں دی، شرم یار نوں یار دی ماردی۔ واہ واہ، واہ واہ۔ آہندے نے پختہ سخن ہر بزم تے چھا جاندا اے، اثر کوئی نہیں جے گل کچڑی دا۔ کچی گل دا وی بابا کوئی اثر ہویا کدے؟ پختہ سخن ہر بزم تے چھا جاندا اے، اثر کوئی نہیں جے گل کچڑی دا۔ جوہری پرکھ لیندے آپ جنس تائیں، ساواں رکھ کے تول ترکڑی دا۔ تے ادب عجز دے نال جے کم ہووے، تے درجے پا جاندا اے جالا مکڑی دا۔ سچی حب جے سائیں سردار ہووے، ڈھائی مار ہوندا اے تھم لکڑی دا۔ واہ واہ۔ کہندے نے، بابے ہوری کہندے نے کہ سودا سچ انصاف جے تولنا ای، رکھیں نہ پاس کو طمع ترکڑی دا۔ تیری ایمان دی فصل اتے لوبھ ہنکار پھردا اے ڈار مکڑی دا۔ کھڑا سک جا صدق یقین دی بنی اتے، ہو جا انج جیویں ڈھانچہ لکڑی دا۔ منگی فصل تے کریں نہ مان قصور مندا، اجڑ کھیت جاندا فصل پکڑی دا۔ جیو جیو۔ کہندے نے دل دے کھیت بہار تاں آوے جے ماریے اندر دا چور پہلاں۔ واہ واہ۔ دل دے کھیت بہار تاں آوے جے ماریے اندر دا چور پہلاں۔ او فنا بقا دے نظر ہووے، ہون جیون دا مٹ جائے شور پہلاں۔ جیویں پیا۔ تے اوس گل دا گل نہ کوئی گھٹے، جیہدے ہون تھیں ہو جائے غور پہلاں۔ جی۔ ایہہ تاں ہی سورے ساز قصور مندا، جمے پچھوں تے دسے سو گور پہلاں۔ واہ واہ۔ ایہہ دساں زمانے دا طور جیویں۔ واہ واہ۔ ایہہ دساں حال زمانے دا طور جیویں، جیویں جیویں پئے کرن ادا ویکھے۔ ایس کوڑ مکان فنا اتے کئی شاہ تے کئی گدا ویکھے۔ کئیاں نوں لکھاں کروڑاں دی دوڑ اکو۔ آہا۔ واہ۔ سجن دشمن نہ بھین بھرا ویکھے۔ استغفار توبہ، دنیا دار گندے، بھائی بھائی نوں لاہن پئے دا ویکھے۔ بھکھا مرے کوئی پیا دہائی پائے، کدوں کوئی اوس غریب نوں جا ویکھے۔ آئیے آئیے بنوتری کرن گلاں، ایہہ اصلی دلوں نہیں کسے نوں چا ویکھے۔ مالدار غرور تاں کرن جم جم، بھکھے جھوٹے کئی بنھدے وا ویکھے۔ جی۔ آکڑ ہاں سکے۔ ہائے، ایہہ گل اے۔ آکڑ ہاں سکے۔ ایہہ گل اے۔ تے آکڑاں کرن ایویں۔ جی۔ ایویں دین پئے مچھاں نوں سا ویکھے۔ کرن مسئلے بحث تکرار پٹھی۔ جی۔ کرے پڑھے ہوئے نہ اک پا ویکھے۔ گلاں سنو تے آکھو ماہ مہندی۔ جی، جی۔ آ قدم دھرنا ای سدھے راہ ویکھے۔ ہر ہر گل اتے نکتے چینیاں نے۔ جی۔ وڈے نکے دا کرن نہ حیا ویکھے۔ کئیاں رنگاں وچ دنیا وسدی اے، رنگ مولا دے بے شمار ویکھے۔ کرے خوشی تھی وجدے بینڈ واجے، کرے رون پٹن کت گھر ویکھے۔ کئی جوڑیاں پیار دے بال دیوے، او نال ساہ دے لین پئے ساہ ویکھے۔ اوئے اوہنوں پیار دی زندگی آکھدے نے۔ انجے ہی گل اے۔ اوئے اوہنوں پیار دی زندگی آکھدے نے، انتظار کر کر جیہڑا راہ ویکھے۔ تے کئیاں پریاں دے پیش پے گئے مورکھ۔ واہ۔ تک تک نین پیاں اُبھے ساہ ویکھے۔ کئیاں مرداں نوں ملیاں بے عقل ڈیناں، کٹن قید پئے لگے ہوئے پھاہ ویکھے۔ واہ واہ واہ۔ اور کئی رن مرید۔ ہائے ہائے ہائے۔ کئی رن مرید رن دی کرن پوجا۔ ایہہ گل اے۔ ماں باپ دا کرن نہ چا ویکھے۔ جی۔ اوہناں دی زندگی تے کھیہ تے بھس پاؤ۔ ایہہ گل۔ گل۔ دکھی دلوں ہو کے جیہنوں ماں ویکھے، جی۔ اوہنوں اوتھوں وی معافیاں ملنیاں نئیں۔ یہی گل۔ ایہہ کعبے وچ مکے بھاویں جا ویکھے، ہووے شک تے ہووے اوہ کرے اوہ پک جا کے۔ ہائے۔ اوہ قرآن حدیث ٹھا ویکھے، کھل جان گے چشم چراغ اوہدے۔ واہ۔ جدوں اوتھے شریعتی لا ویکھے۔ یہی گل۔ ماں باپ دے نافرمان جیہڑے، جی۔ اوہناں ظالماں دوزخ دی بھا ویکھے۔ آہا۔ حملے کرن محمد دی شان اتے۔ جی۔ کئی ایہو جیہے ملاں لما ویکھے، جیہدی برکتوں عرش دھرت روشن۔ ہائے۔ ربی ذات جیہنوں نال چا ویکھے، واہ۔ کی اوس نور دی قدر چمگادڑاں نوں۔ جی۔ جنہاں غفلت دے پردے نئیں ٹھا ویکھے، ہتھیں کر کے ملاں نوں کھان مہراں۔ ہائے۔ وک جان ایہہ بھوئیں دے بھا ویکھے، ہائے۔ ٹھیکے کر قرآن سناؤن دے نیں۔ ہائے۔ کدھرے انج نئیں حکم خدا ویکھے، پیسہ پیسہ ای بندے دی زندگی اے۔ جی۔ واہ۔ پیسہ حق حلال کما ویکھے، دکھ سکھ اندر صبر صدق والے کرن رب دا شکر ادا ویکھے۔ میں قربان فقیر دی ذات۔ جی واہ، واہ۔ میں قربان فقیر دی ذات اتوں، دل ایہناں دے نیں حسین شاہ ویکھے، بھکھ ننگ دی کچھ پرواہ نئیں، واہ۔ راضی رب دی وچ رضا ویکھے، اوہلے بہہ کے کسے دیاں کریں گلاں، جی۔ تیرے جیہے نئیں کدھرے خطا ویکھے، تے گناہگار نئیں کسے دے عیب گندا، جھاتی اپنے وچ جے پا ویکھے۔ واہ جی بابا۔ گل عشق دی اے ساری دوستو۔ واہ واہ۔ گل عشق دی اے ساری دوستو۔ تے سارا عشق نے کھیڈ رچایا اے۔ عشق کیتا خدا نے آپ پہلاں تے اپنے نور وچ نور بنایا اے۔ فیر ہورناں دی آ گئی واری۔ شمع پروانیاں عشق کمایا اے۔ حال کیا دس ہاں توں ذرا، اج دی دنیا نے کیویں عشق دا ڈھول وجایا اے۔ واہ واہ۔ تے اج دی دنیا عشق دے پئی پچھے، عشق عشق دے ڈھول وجا رہی اے۔ موڑ موڑ اتے جوڑ عاشقی دے تے نعرے زور نال عشق دے لا رہی اے۔ اگے سسی بلوچ دے مگر نسی تے رن شاہ نوں ہن بھجا رہی اے۔ اگے شیریں فریاد دی جان لٹی تے بھین بھرا نوں ہن مروا رہی اے۔ اگے رانجھے نے ہیر لئی ویر چھڈے تے فیر سوکن ہن ایہہ کرا رہی اے۔ اگے کربلا عشق دی تیغ چلی تے ماں بچیاں اتے چلا رہی اے۔ ویکھو نار کل دی باہر آ کے دوروں سنتراں نال بلا رہی اے۔ نونہہ سوہرے ننان دے منہ پوے تے بالکل نہ شرم حیا رہی اے۔ ایہہ وا اج دے عشق دے نیں کارنامے، ایہہ وا اج دی دنیا چاہ رہی اے۔ حالانکہ یار وی کدے نہ بولیا سی، ہن تے اوس نوں وی ہوش آ رہی اے۔ واہ واہ۔ تے ڈب گیا میں شرم دے کھوہ اندر۔ واہ بھئی واہ۔ ڈب گیا۔ انج ای اے۔ ڈب گیا میں شرم دے کھوہ اندر، ویکھ اپنا عمل کرداریاں نوں، کیہڑا منہ لے کے اس دن پیش ہوسیں، جس دن سد ہونا ساریاں نوں۔ اے آیا ساں کم کیہڑے، کیہڑے کم لگا، بھل بیٹھا ایں لست کراریاں نوں، پیا کوڑ دے محل اسارنا ایں، اک دن چھڈنا ای چار دیواریاں نوں، اچن چیت ایتھوں اک دن گول بستر۔ واہ۔ پچھنا کسے نئیں، کرو تیاریاں نوں، پینا ای نال بگانیاں واہ تیرا، اوہناں پچھ لینا ای گلاں ساریاں نوں۔ گیا گزریا وقت فیر نئیں اوہ ہتھ آؤنا۔ واہ۔ رو رو یاد کرسیں چھالاں ساریاں نوں۔ ہو کے خوف زدہ میں توبہ تائب کیتی، جدوں ویکھیا حال خواریاں نوں۔ سر سٹ سجدے، جی۔ سجدے وچ پے کے رو رو آکھیا سن لے زاریاں نوں۔ او بندہ بھل جاندا اے، بھلن ہار بندہ، توں کھول دے رحمتی باریاں نوں، اپنے کرم دی برکتوں دور کر دے، واہ۔ میریاں غیر حرصاں خواہشاں ساریاں نوں۔ تیرے یار دی مندا ہاں بندہ، جی۔ میریاں دور کر دے قلب بیماریاں نوں، آ گناہگار دے معاف قصور کر دے، آ بھاگ لگن نی یار دیاں یاریاں۔ واہ واہ، واہ واہ۔ چلو جی، حالانکہ یار دی، حالانکہ یار دی۔ بابا جی، بھاگوال دے وچ دربار نیں پنج چھ۔ خالق یار ہوراں نا اوہناں بارے لکھیا تے آہندے نیں کہ سائیں مست معصوم شاہ کی دساں، نوشو ولی وی بے مثال ڈٹھا۔ اکھیں آپ مسکین تے ویکھیا نئیں، قسمت والیاں دا پیا جمال ڈٹھا۔ سائیں مست روے مست ہر ویلے، مست ہر گھڑی ہر حال ڈٹھا۔ ستاں کوٹھیاں وچوں تروڑ جندرے، رب آپ وی باہر نکال ڈٹھا۔ جی۔ گاہ بگاہ ڈٹھا، عرس ہوندا اے ہر سال ڈٹھا۔ 14 ماہ دی جدوں تریخ آوے، آوے فضل شاہ نال قوال ڈٹھا۔ پئیاں ہون قوالیاں اللہ اللہ، ہر کوئی پیا پائے دھمال ڈٹھا۔ ایدھر سائیں سخی دے گھر دے نال اے جی، معصوم شاہ دا وی ایہو حال ڈٹھا۔ واہ۔ منن منتاں کئی مراد پاون، سوالی کردا کوئی سوال ڈٹھا۔ معصوم شاہ ارد گرد بال کھیڈن۔ واہ جی واہ۔ معصوم شاہ ارد گرد بال کھیڈن، چادر چاڑھدا سب اقبال ڈٹھا۔ ایدھر صدیق فقیر دے نال اے جی، نوشو ولی دا وی ایہو حال ڈٹھا۔ پنڈوں دکھنے وال بابے سوہے ہوراں لائے ڈیرے، سائیں شہیداں وی پنڈوں شمال ڈٹھا۔ پورے پنڈ دی گٹھ نہیں کوئی ہالی، پھر پھر کے تے بھاگوال ڈٹھا۔ لوکی سوں گئے ایہہ پئے جاگدے نیں، خالق یار دا عجب خیال ڈٹھا۔ واہ جی واہ۔ خالق یار دیاں وی کیا۔